یتیماں دا واسطہ کملی والیا کرم دا ہے ویلا کردے کرم یتیماں دا واسطہ تیرے نال لگ گیاں دو شانہ والیاں میمان دا واسطہ تے لال علی دے لاڈلے ہیں تیرے انہاں دعا کریماں دا واسطہ اج ساڈی وی جھولی بھر آقا تینوں دائی حلیماں دا واسطہ تینوں دائی حلیماں دا واسطہ کملی والے نے کیتی ہے لوڑ پوری لوڑ مندائیں تے بے لوڑیاں دی جاوے جو در تے انہوں خیر ملدا اتھے گل نہیں بہتیاں تھوڑیاں دی تے لا کے لب مبارک سبحان انہیں دور کیتی مرض کوڑیاں دی تے حافظ اسی خیرات پہ کھاندیاں کملی والے محمد دے جوڑیاں دی کملی والے محمد دے جوڑیاں دی پڑھو درود حضور اتے پڑھو درود حضور اتے رب سن سی جو تیریاں زاریاں دی نالے رب پڑھدا نالے ملک پڑھدے نالے پڑھدیاں خلقتاں ساریاں نی تے جیڑا کرے وظیفہ درود والا اودیاں نال خدا دے یاریاں نی تے سید بدر تو پڑھ لے درود ہر دم رب سن سی جو تیریاں زاریاں نی رب سن سی جو تیریاں زاریاں نی محبت نال پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم پنجابی دے کلام دے دو اشعار سبحان اللہ مکان تو لا مکان تیکر مکان تو لا مکان تیکر حکومت جتھوں مجرم بری ہوندن جتھوں مجرم بری ہوندن عدالت مصطفیٰ دی
تے گدانو بادشاہ کرنا گدانو بادشاہ کرنا اے عادت مصطفیٰ دیے گدانو بادشاہ کرنا اے عادت مصطفیٰ دیے مکان تو لا مکان تی کر اسی کہڑے خوش نصیب ہیں علماء موجود نے انبیاء کرام علیہ السلام کی دعاواں کرتے سن کہ یا اللہ نبوت کا منصب لے کے حضور کا امتی بنا دے اور واقعہ معراج کی طرف اشارہ شاعر اپنے الفاظ کیا کیا کہ کھڑے میں مقتدی بن کے نبی اقصا دے وچ سارے تے خوش نے ایسے کلوتے سارے خوش نے ایسے کلوتے امامت مصطفیٰ دیے تے خوش نے ایسے کلوتے امامت مصطفیٰ دیے مکان تو نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے ساڈا عقیدہ یہ خدا تو بعد ہر ایک نو ضرورت خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے مکان تو لا مکان تی کر دو اشعار منقبت حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہ کریم میں پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا سارے سناؤ رل کے حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ زہرا دا شوہر پیراں دا پیرے میں کی دساں
دے بریدہ پڑھنا قصیدہ اللہ شباب کلندر رحمت اللہ علیہ کو کسی پوچھنا کہ تسی کلندر کیوں پڑھے تے آپ نے کی گل کی تھی کہ جھکیا در تے بن کے سواری عزت ملی یہ جگ تو نرالی عزت ملی یہ جگ تو نرالی پھیلو گیا دل مینو کلندر پھیلو گیا دل مینو کلندر سگہاں مگر میں سگہاں